أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. صحابہ کے نام کو اپنی پسند رکھا کر صحابہ کے نام کو اپنی پسند رکھا کر ورنہ زبان اپنی بند رکھا کر گر چاہتا ہے زمانے میں سرفرازی تو عظمت اصحاب کا جھنڈا بلند رکھا کر اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم صل عليه. حمد ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا محسن اعدا امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیو، عزیز ساتھیو، محسن دوستو اور بزرگو اور سننے والی عزت والی روحانی قابل صد احترام ماؤ معززات بہنو، دعا ہے کہ اللہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڈا ایتھے مل بیٹھنا خطبہ جمعۃ المبارک دا سننا سنانا میں گناہگار خطا کار ادنا جا طالب علم دا عرض کرنا تسا سبنا ساتھیاں دا احباب دا پیار نال محبت نال عقیدت نال سماعت فرمانا اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیعہ اندر مقبول و منظور فرمائے. اگر انڈیا اعلان کر دیوے کہ پاکستان دے نال اسیں جنگ دا اعلان کر دیاں، پاکستان دی حمایت اندر اگر ترکی دا صدر طیب اردگان اساڈی حمایت اندر بولے
اگر انڈیا والے تساں جنگ کیتی تے اسی پاکستان دے نال آں تے اسی بڑے خوش ہو جاندے ہاں کہ ترکی دے صدر نے ساڈی حمایت کیتی ہے، ساڈے نال شانہ بشانہ ہے، تے او لوگ کتنے زیادہ خوش ہوندے ہون گے کہ جنہاں نے میدان جنگ اندر صفاں بنائیاں نے تے انہاں دیاں صفاں اندر اجے انہاں نے وار بعد اندر کیتا ہے، دشمن دی دھون تے گردن زمین تے پہلے نیچے گر جاندی ہے۔ اے صحابہ کرام جنہ دا ساتھ فرشتے دیون، جنہ دی حمایت اندر آسمان تو اللہ فرشتے گھلاوے، اللہ اکبر۔ صحابہ تے او نے نا کہ جنہ دے جنازے اندر فرشتے شامل ہوں، جنہ دے جنازے اٹھاون تے فرشتے اٹھاون تے جنہ نو غسل وی دین تے اللہ دے آسمانی نورانی ملائک جناب انہاں نو غسل دین، اللہ اکبر۔ تے پھر ساڈا پیغام جانا چاہیدا ہے او ظالماں، کیوں صرف پنجاں یا بارہ نو مردا ہے، باقیاں نو گالیاں دینا ہے؟ حیا کریا کر، حیا کریا کر، کیونکہ اینا پاک باز ہستیاں دا حیا تے اللہ دے فرشتے وی کردے ہیں۔ اللہ اکبر۔ اج دے پورے خطبہ جمعۃ المبارک اندر تہانوں میں انشاءاللہ سناواں گا کہ جناب ملائک نورانی فرشتے اللہ دے کیویں انہاں دی نصرت واسطے آئے، کیویں انہاں نال پیار فرمایا۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن تو بعد دا آغاز کریے، اللہ کریم نے فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا کہ اسیں اپنے محبوب بندیاں دی مدد فرمانے ہاں۔ اللہ اللہ، آ ویکھنا بدر دا میدان سجیا ہویا ہے، ہر مسلمان بوڑا تے جوان جنگ واسطے میدان اندر اتر آئے نے، صفاں بنائیاں ہویاں نے، کسے کول ڈھال تے تلوار نہیں ہے، کسے کول تلوار تے ڈھال نہیں ہے۔ اللہ اللہ، کسے دے بدن تے زیرہ گئے تے کوئی ایویں سینے تان کے دشمن دے سامنے کھڑے ہوئے نے۔ پیارے پاک پیغمبر نے آسمان بلے ہاتھ اٹھا لے، عرض کر دینے اللہ میری ساری زندگی دی کمائی میں میدان بدر اندر لے آیا، اللہ ایو ہی نے جو تیرا نام لے وانے، اللہ ایو ہی نے جو تیری توحید نو منن والے نے، اللہ ایو ہی نے جو میری ساری زندگی دی کمائی نے، اللہ انہاں دی مدد فرما۔ اللہ کریم نے فرمایا اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بالف من الملائکۃ مردفین۔ اللہ فرماتے ہیں اسی قطار در قطار ہزاراں کی تعداد اندر فرشتیاں دا نزول فرمایا ہے۔ سنو، توجہ فرماؤ، کیویں صحابہ دا ساتھ دیندے نے فرشتے؟ او لعنتی تے ملعون، کیوں گالاں نکالدا ہے میرے نبی جی دے صحابہ نو، حالانکہ صحابہ دا حیات نورانی ملائک وی کیتا کردے نے نا۔ اللہ اللہ، ادھر غزوہ خندق واسطے تیاریاں ہو رہی ہیں، اللہ کریم نے
آسمانہ تو نورانی ملائک دیاں فوجاں گھل چھڑیاں نے اللہ دا اعلان ہویا ہے فرمایا یا ایوہ الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم اذ جاءتکم جنود فأرسلنا او لوگو قرآن نہیں سمجھے ہو اللہ فرماتے نے ایمان والے ہو اللہ دی نعمت نو یاد کرو اللہ دے اس احسان نو یاد کرو کہ جدو تواڈے تے اک لشکر آیا اللہ فرماتے نے فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها قرآن واہ قرآن تیری عظمت تو قربان جائیے اللہ فرماتے نے ایمان والیو جدو دشمن دا لشکر تو آڈے تے حملہ آور ہویا ہے اسی آسمان تو پے در پے قطار در قطار لشکر اتارے تم دو تیز ہواواں نو چلایا ہے اللہ اکبر اللہ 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 فرماتے نے ایسے لشکر اتارے کہ لم تروہا تسیوں نہ نو ویکھ نہیں سکدے اللہ اکبر اللہ اللہ صحیح بخاری دی روایت سے آیت دا جناب اس آیت دی تفسیر کر دی نظر آندی ہے غزوہ خندق دا موقع ہے پیارے پاک پیغمبر دے صحابہ دشمن دے سامنے کھڑے نے اللہ نے جبریل امین دی قیادت اندر اصل نال لبریز فرشتیاں دی فوج نو گھلایا ہے اللہ اکبر اللہ اللہ تاکہ صحابہ دی مدد ہو جائے میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ان غزوہ تو فارغ ہو کر کے واپسی مدینہ منورہ اندر تشریف لے آئے نے پیارے پاک پیغمبر نے اسلحہ اتارے آئے ایویں جناب غسل فرمایا ہے ادھر جناب پیارے جبریل آ جاندے نے عرض کردے نے اللہ دے رسول تساں تے اسلحہ اتار کر کے غسل فرما لے آئے اسی تک اجے انجے جناب اصل دن لبریزاں آؤ چلو چلیے جیڑے بلو قرائدہ والے نے اولا لے تو آڑے بارے جناب تو آڑے خلاف محاذ احسان محاذ آرائی کی دیئے چلو اونا دنال جنگ لڑ کر کے آئیے پیارے جبریل قسم اٹھا کر کے کہیں دینے اللہ دی قسم اسیت تک اسلحہ نہیں اتارے آئے انجھے اسلحے دے اندر موجود آئے پتائے چلے آئے میرے نبی جی دے صحابہ دا سنگ ساتھ دین والے اللہ دے نورانی ملائک نے اللہ دے فرشتے نے نا ہوں میدان حنین سجائے اللہ کریم دے پیارے محبوب فرشتے پیارے نبی جی دے صحابہ دی مدد واسطے اللہ نے اتار چھڑے نے اللہ دا قرآن ایتھے بھی بولیا فرمایا انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین اللہ فرماندے نے اسی مومنہ تھے اپنے رسول تھے سکینت نتاری فرما چھڑیا نال فرمایا اللہ کریم نے وَأَنزَلَ جُنُودًا لَّمْ تَرَوْهَا اللہ کریم نے آسمان تو ایک لشکر نو اتاریا جو تسی نہیں ویکھ سکدے سو اللہ اکبر اللہ اللہ میرے ویر جدوں جدوں صحابہ نو مدد دی لوڑ پوے اللہ کریم فرمان لقد نصرکم اللہ
اللہ دی مدد تواڈے نال ہے، اللہ دی مدد تواڈے نال شامل حال ہے۔ اللہ اکبر، اللہ اللہ، سنو توجہ فرماؤ میرے ویر، میرے اللہ فرماؤ، سونے اپنے ابو بکر نو آکھو میدان جہاد اندر اترو، فرشتے تواڈے نال ہیں۔ اے میرے عمر قدم بڑھاؤ، فرشتے تواڈے نال ہیں۔ اے میرے عثمان جنگ و جدال کرو، فرشتے تواڈے نال ہیں۔ اے میرے پیارے علی میدان مقتل سجاؤ، فرشتے تواڈے نال ہیں۔ میرے ویر جویں اج کل پولیس وی آئی پی دے پہرے دار ہویا کر دیے، وی آئی پی لوگ ہون، بڑے بڑے وزارا ہون، اونا دی پہرے دار پولیس ہویا کر دیے، میرے نبی جی دے صحابہ دے پہرے دار اللہ دے فرشتے ہویا کر دینے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پھر ایویں انہاں نوں برا بھلا آکھنا، اللہ اکبر، انہاں دے بارے گندیاں زباناں کھولنا، اللہ اکبر، اللہ اللہ۔ اب ویکھنا ازواج مطہرات، میرے نبی جی دیاں بیویاں، اللہ اکبر، اللہ اللہ، انہاں دے بارے وی، اللہ اکبر، انہاں دے بارے پتہ نہیں کالا لعین ملعون بدبخت جہنمی کیڑا پتہ نہیں کنے دے بکواس کردا رہندا ہے، اللہ اکبر، اللہ اللہ۔ سنو انہاں دی شان کیا ہے، فرشتیاں نے انہاں تے وی سلام لے آندا ہے، اللہ اکبر، اللہ اللہ۔ سنو ذرا صحیح البخاری دی روایت ہے، میرے اور تواڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی فقیہ الامت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی۔ او یارو، میں کل ایک کلپ سن رہا سا یوٹیوب تے، اللہ اکبر، اللہ اللہ، کالا جدوں وی اپنی عوام دے سامنے کوئی او دے ذہن اندر صحابہ دے بارے بدبختی ہندی ہے، صحابہ دے بارے گند ہندا ہے، لیکن صحیح طریقے نال بک نہیں سکدا، سامنے دی عوام بیٹھی ہوئی او دے ہاؤ بھاؤ سمجھ کر کے واہ واہ سبحان اللہ مقرر پتہ نہیں کی دے کی الفاظ بول دے نے، لیکن اسی اے ہو جائے کہ صحابہ دا نام آوے رضی اللہ تعالی عنہ کہنا بھی گوارا نہیں کر دے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی حضرت ابو ہریرہ دا بیان ہے، ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ برتن اندر سالن لے ہوئے، پانی لے ہوئے، کھانا لے ہوئے، ایویں کچن دے وچوں میرے نبی جی دی خدمت اندر حاضر ہون لگیاں نے، اتنے تائیں آسمان تو پیارے جبریل آ جاندے نے، آ کر کیا عرض کردے نے، اللہ دے رسول خدیجہ نیاں لے اللہ دے ہاتھ اندر برتنے او دے اندر کھانا موجود ہے، اللہ کریم نے وہی گلا چھوڑی ہے، اللہ فرما دے نے فقر علیہ السلام۔ اس حدیث پاک دے اس جملے دا میرے استاد جی نا قاری محمد یعقوب صاحب فیصل آبادی حافظ اللہ تعالی انوکھے انداز نال ترجمہ کر دے نے۔ پہلے تے جدو ترجمہ کر دے سن نا سانو تے سمجھ نہیں سی آندی، پتہ نہیں مطلب اے الفاظ ایویں دے لے کتھوں دے نے، مگر خطابت سکھائیے تے حدیث پاک نہیں سکھائیے۔ اللہ اکبر، اج کل لوگ او جناب کدھرے قاری صاحب دے بیٹے جناب فیس بک وغیرہ تے دے دین نا استاداں دا کوئی کلپ، اللہ اکبر، اللہ اللہ، تے نیچے بڑے کمنٹ اندر جناب لکھیا جاندا ہے کہ اللہ اکبر من گھڑت واقعات سنا دے نے، یہ وہ پتہ نہیں کی دے کی، حالانکہ اپنے آپ کوئی نہ ہوندا نہیں، اپ وکھرے محقق بنے پھر دے نے۔ اللہ اکبر، اگر کوئی غلطی کمی کوتائی ہوئے تے فیس بک تے آ کے نشر کرنی چاہیے دی، نہیں نہیں، اصلاح کرنی چاہیے دی، میرے استاد تے ہمیشہ ہی اصلاح واسطے تیار رہ دے نے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ بہرحال انہاں لوگان دے منہ تے تماچا ہے کہ حدیث پاک دا ترجمہ استاد جی نے بڑے انوکھے انداز نال کیتا، تہانوں ایک لفظ ہاں سمجھاواں جدے پتا کر کے استاد نے ترجمہ اس طرح کیتا ہے، فرماندے نے فقر علیہ السلام یا ربی
مني تھے حدیث سے بعد دل بعد نہیں فقع علیہا استاد جی ترجمہ کی تا کر دینے کہ خدیجہ دے رب دا سلام آیا ہے خدیجہ دے رب دا سلام آیا ہے حضرت جبریل عرض کر دینے اللہ دے رسول نالے خدیجہ نو کہہ دینا وَمِنِّي جبریل دی طرفوں میں سلام کہہ دینا اللہ کو اکبر اللہ اللہ او لوگو سنو کیویں گندیاں زباناں کھول کر کے انہاں نو جہنمی آکھدے ہو حضرت جبریل فرما دے رہے وا بشر بی بیت فل جل جاوے نا سونے تے انہاں نوں جنت دی خوشخبری سنا دینا جنت اندر اللہ کریم نے انہاں واسطے موتیاں دا محل تیار فرما چھڑیا ہے سبحان اللہ سنو ذرا توجہ فرمانا میرے ویر پیارے سلمان فارسی رضی اللہ عنہ اگر تے لوگ گندیاں زباناں کھول کر کے صحابہ تے تبرہ کرن تو باز نہیں آندے تے میں چاہنا کہ تسی رضی اللہ تعالیٰ نو آکھن تو باز نہ آو کیوں جو یہ دعایا کرن آپ نے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کہ حضور سیدہ ام سلمہ ماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ نا دے حجر مبارک اندر تشریف فرمانے نا ادھر جناب پیارے جبریل حضرت دہیا قلبی میرے نبی جی دے صحابی حضرت دہیا قلبی رضی اللہ تعالیٰ نو دے جناب شکل اندر اونا دی صورت اختیار کر کے پیارے نبی جی دے سامنے تشریف فرمانے سیدہ ام سلمہ بیدیاں نے پوری گل بات چل رہی ہے سیدہ ام سلمہ سن رہی نے غالباً بہت نزول حجاب تو پہلے دیے پردے تو پہلے دیے بات ہے اللہ اکبر اللہ اللہ ادھر جناب پیارے جبریل نے گل بات ختم کی دیے چلے جاندے نے میرے نبی فرماتے نے ام سلمہ کیا تو جان دیے میرے نال بیٹھن والا کون سی سیدہ عرض کر دیاں نے حضور یہ تو آڈا جی جند جان قربان کرنے والا دیا قلبی سی حضرت فرما دینے نہیں ام سلمہ نہیں یہ دیا قلبی نہیں سی یہ تے پیارے جلی سی یعنی حضرت جبریل سیدہ ام سلمہ نے انسانی شکل اندر ویکھیا سنو توجہ فرماؤ ماں جی سیدہ ماں جان عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ سب تو زیادہ ایک اندر تے غلیظ انسان ماں جی دے بارے عرضہ سرائی کردا ہے میں پھر اس طرح جھڑیاں لاواں کہ سیدہ طیبہ طاہرہ مطہرہ میری تیری امی عائشہ رضی اللہ تعالیٰ نا بیان فرما دیا نے کہ ایک دیو حضرت کول پیارے جبریل تشریف لے آئے میرے سر دے تاج دار انبیاء فرما دیا عائشہ جبریل تینو سلام آکھ دائے سلام کہہ رہے آئے
فرشتے صحابہ صحابیات نو سلام آکھ دینے، مگر بدبخت تے لعین اللہ اکبر صحابہ دے بارے اللہ اکبر اللہ اللہ اچھے کلمات تے کہنا دور دی بات تے برے الفاظ دے نال یاد کر دے۔ اللہ اکبر سنو توجہ فرماؤ، جدو پیارے عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو پتا چلے میرے نبی جی علیہ الصلوۃ والسلام پیارے جبریل دا سلام کہہ رہے نے، سیدہ ناجان عرض کر دیا نے وعلیہ السلام ورحمت اللہ وبرکاتہ، سنیو میری طرفوں میں جبریل نو سلام آکھ دیو، مینوں نظر نہیں آ رہے پیارے جبریل نے سوچے تو شاید ایتھے غائب دی ضمیر استعمال کیتی ہے، وعلیہ السلام انہاں نوں میری طرفوں بھی سلام آکھ دیو۔ میرے جد استاد ایویں تے نہیں نا چھڑیاں لاندے کہ اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی اچھی عظمت ہے امی عائشہ دی، جڑی ہر مومن دی ماں سے اچھی اچھی عظمت ہے امی عائشہ دی، جڑی ہر مومن دی ماں سے اچھی عظمت ہے امی عائشہ دی، او صدیقہ مطہرہ منورہ دی سے، او صدیقہ مطہرہ منورہ دی سے، تے حبیب حبیب خدا دی سے، اچھی عظمت ہے اپنی عائشہ دی، ہی الک یا محمد پیغام آیا، امی عائشہ تے رب دا سلام آیا، امی عائشہ تے رب دا سلام آیا، تطہیر دی چادر دی جگمگ، تطہیر دی چادر دی جگمگ، پوری دنیا تے روشن ہویا اچھی اچھی عظمت ہے امی عائشہ دی، او لوگوں کسے دی گواہی کوئی دنیاوی بندہ دے وے، اللہ کریم اولے جو سجدہ صدیقہ دی گواہی اندر اپنے کلام نو سونے محمد دے قرآن بنا کر کے اتار چھڑے۔ اس طرح کیوں نہ جڑیاں لاواں کہ استاد جی فرما دینے نا کہ سورت نور دی جدوں تلاوت ہوے، سورت نور دی جدوں ہی تلاوت ہوے، میرے استاد محترم قاری محمود صاحب جدوں ہی مصلی تے سورت نور پڑھن، میں جے اتنا طالب علم منبر تے یا مصلی تے جناب سورت نور دی تلاوت کراں، میرے استاد محترم قاری محمد یعقوب صاحب فیصل آبادی یا جد الاستاد فضیلت الشیخ وکیل صحابہ حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حافظ اللہ تعالی دامت برکاتہم العالیہ، جدوں یہ سورت نور دی تلاوت کرن یا دنیا دا کوئی قاری تے حافظ جناب سورت نور دی تلاوت کرے، موج عائشہ دی طہارت دی گواہی دے گا، جدوں ہی سورت نور دی تلاوت ہوئے گی، سورت نور دی جدوں ہی تلاوت ہوئے امی عائشہ دی روشن سا طاقت ہوئے، امی عائشہ دی روشن سا طاقت ہوئے، تیرا قاری جگ وچ امی عائشہ دا مدہ سرا دسے، اچھی عظمت ہے امی عائشہ دی، جیڑی ہر مومن دی ماں دی سے، اچھی عظمت ہے امی عائشہ دی۔ صحیح بخاری دی روایت ہے، میرے اور تواڈے پیرو مرشد عملہ دے لال عرب دے در یتیم شیما دے دیر چکاں دے پیر جناب محمد مد کریم
صلی اللہ علیہ وسلم پیارے پاک پیغمبر دینا مشرک تے کافر توہین کر دینے توہینی کلمات اللہ اکبر شاعری تے اندر بول دینے حضرت حسان بن ثابت سب کو رضی اللہ تعالی میرے نبی جی دے نعت خواں حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی پیارے پاک پیغمبر حسان نو پکڑ دینے منبر تے بٹھا چھوڑ دینے فرما دینے حسان اینا دی کیتی ہوئی توہین دا جواب دیو تے اشعار اندر اللہ اکبر اللہ اللہ نال پیارے پاک پیغمبر ہاتھ اٹھا لیندے نے کہندے نے اللہم ایدہ بروح القدس اللہ میرے حسان دی مدد روح القدس یعنی پیارے جبریل دے ذریعے فرما اللہ اکبر اللہ اللہ پر اللہ کریم نے پیارے جبریل نے حکم فرمایا جاؤ جبریل جا کر کے حسان دا ساتھ دیو تاکہ جناب اینا مشرکاں تے کافراں نو جواب دتا جا سکے ایتھے تک صحیح بخاری دے الفاظ سن ہن جو نعتیہ کلام ہے نا میرے نبی جی دے بارے حضرت حسان نے پڑھیا وہ صحیح مسلم دے الفاظ نے سننا ذرا حضرت حسان فرما دے نے حجوت محمد فاجبت علغ وعواد اللہ فی ذالک الجزا فإنبی ووالدتی وعرضی لعرض محمد من منکم بقاء وجبریل رسول اللہ فینا وروح القدس لیس له کفا تھے پیارے آسان فرما دینے او کافروں مشرکو تسی سونے محمد دے بارے محاس آرائی کر دے ہو سونے نبی جی دے بارے کنتینہ سبانہ کھول دے ہو میں اس بات دا جواب دینا کہ جیڑا تسائل جلاب گستاخانہ عمل کیتا ہے وعید اللہ فی ذالک الجزا ایدا بدلہ ایدی سزا اللہ ہی تو عطا فرمائے گا نال محبت بھرے کلمات بول دینے فإلابی ووالدتی فإلابی ووالدتی وعرضی میرے ماں پہ قربان میرے ماں پہ قربان میری عزت آبرو قربان قادے واسطے لعرض محمد منکم وقا سونے محمد دی عزت آبرو بچاون دی خاطر میں اپنے ماں باپ قربان کردا میں اپنی عزت نو داؤں تے لگانا نال پیارے احسان فرما دے جبریل رسول اللہ فینا جبریل اللہ دے رسول اللہ دے قاصد اللہ دے پیغام رساں دین پر موجود نے نالی فرما دینے وروح القدس لیس له کفا جبریل ورگا کوئی روح القدس ورگا کوئی نہیں حضرت حسان دے نال پیارے پاک پیغمبر دی توہین دا جواب دیتا جا رہا ہے نال پیارے حسان حضرت جبریل دیاں تعریفاں فرما رہے نے سن لا ذرا توجہ فرمانا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ دا بیانے کہ ایک رات حضرت عسید ابن حضیر رضی اللہ تعالیٰ عنہ سورت بقرہ دی تلاوت فرما رہے نے ادھروں جناب انہاں دا گھوڑا انہاں دے نزدیک بنیا گویا ہے گھوڑے دے قریب انہاں نے اپنے بیٹے یحییٰ نو لٹایا گویا ہے اللہ اللہ قرآن پڑھ دیا گھوڑا اچھلا لگ جاندا ہے
ہے گھوڑا جناب اللہ اللہ کدن لگ جاتا ہے اللہ اکبر اللہ اللہ ادھرو پیارے حسین تلاوت بند فرما دے نے ویکھاں تے صحیح کی ماجرا ہے کی معاملہ ہے حضرت حسین نے آسے پاسے ویکھیا کوئی چیز نظر نہ آئی دوبارہ تلاوت فرمائی اسی طرح معاملہ ہویا ہے دوبارہ ویکھیا ہے پھر قرآن دی تلاوت شروع فرما چھوڑی ہن تیسری وار گھوڑا زیادہ اچھلیا ہے پیارے حسین فرما دے نے مینو خطرہ لائق ہویا کدھر جلاب پیارے حسین فرما دے نے میرے بیٹے یحییٰ نو میرا گھوڑا روند نہ دے اللہ اللہ میں اس وجہ تو تلاوت نو بند کیتا ہے اپنے بیٹے نو اٹھایا ہے صبح سارا معاملہ پیارے نبی جی دی عدالت اندر پیش فرمایا ہے حضور فرما دے لے اے او سید اگر تلاوت بند نہ کر دیو اللہ اکبر حضرت او سید عرض کر دے نے اللہ دے رسول میں جدو بچے نو اٹھایا ہے میریاں لگ رہا آسمان بلے اٹھیاں میں ویکھیا تن دلار روشن نظر آ رہی نے میں کیا پتہ نہیں کی چیز ہے کیڑا معاملہ ہے میرا گھوڑا بدک رہا ہے میرے بچے نو روند دے وے میرے بچے نو کو نقصان نہ پہنچا دے وے حضرت حسین نے یہ سارا ماجرا حضور نو سنایا ہے میرے نبی فرما دل اے حسین تو تلاوت بند نہ کر دیو تلاوت جاری رکھ دیو تیرا قرآن سنن واسطے اللہ دے فرشتے آئے سن اللہ نے نورانی ملائک نو بلایا سی او اس صحابہ دے بارے انہاں دے بارے کدیاں گلاں کرنیاں تے پھر جناب کیڑے اسلام دا نام لو گے اللہ اکبر اللہ اللہ سنو میرے ویر توجہ فرماؤ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما حضرت عبداللہ بن حرام رضی اللہ تعالی عنہ غزوہ احد اندر شہید ہو جاندے نے پیارے جابر حضرت عبداللہ دے بیٹے چھوٹے جنے نے یہ جناب اپنے بابا عبداللہ دے منہ تو کپڑا ہٹا کر کے بار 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 روندے نے حضرت جابر رضی اللہ تعالی عنہ دا عمل ویکھ کر کے انہاں دی پھپھو فاطمہ وی رو رہی نے میرے نبی جی فرماتے نے او لوکو تسی رو یا نہ رو میرے عبداللہ دی لاش نو میرے عبداللہ دی میت نو جدو تک نہیں اٹھاؤ گے اللہ دے فرشتے اے دی لاش تے دی میت تے سایہ کرن گے میت تھے نورانی ملائک اور جناب اپنے پراں دا سایہ کیتے ہوئے نے اللہ اکبر اللہ اللہ سنو حضرت حارثہ بن نعمان رضی اللہ ٹو دی پوائنٹ بات ہوئے گی بات نو زیادہ لمکانا نہیں تاکہ ٹائم مختصر ہے اپنی بات نو جلدی نال اختتام تے لے آئیے حضرت حارثہ بن نعمان رضی اللہ ڈھلے نہیں پہنا حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی اللہ کر کے آج میرا گلا کھول ہی گیا ہے نا الحمدللہ تے تسی بھی تھوڑے تھوڑے کھول لو کوئی گل نہیں صحابہ دی عظمت خطیب دی اجازت دے نال بولیا جا سکدا ہے اللہ اکبر اللہ اللہ حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی سونے نبی کولو گزرے نے سلام عرض کیتا ہے پیارے جناب حارثہ فرما دے نے میں واسی تے مڑ کر کے آیا ہے حضور فرما دے نے حارثہ تینوں پتہ ہے میرے نال جبریل بیٹھا سی تے تیرے سلام دا جواب جبریل نے بھی دیتا ہے اللہ اکبر اللہ اللہ سنو حضرت عبداللہ ابن عباس ایتھے تک دنیا دی روایتاں بیان کیتیاں لے اے ساریاں صحیح بخاری صحیح مسلم دی سن ہن اگے دوسری کتب دی وچوں اللہ اکبر اللہ اللہ حضرت عبداللہ ابن عباس
رضی اللہ تعالیٰ عنہما رضی اللہ تعالیٰ عنہما بیان فرما دینے کہ حضرت نے فرمایا ہے حضرت حمزہ اور پیارے حنزلہ بن راہب حضرت حمزہ ہو جو میرے نبی جی دے چچا سن حضرت حمزہ اور پیارے حنزلہ بن راہب رضی اللہ تعالیٰ عنہما اللہ دے نبی فرما دینے میں آپ ویکھے آئے کہ اللہ دے نورانی ملائک انہاں نوں غسل دے رہے نے غسل فرشتے دے رہے نے تے جنہاں دی طہارت اللہ دے نورانی پاک فرشتے کرن انہاں دی اللہ اکبر نجاست نو بیان اے کرے معاذ اللہ استغفر اللہ والعیاذ باللہ نجاست تے انہاں دے دماغ اندر نجس صحابہ نہیں نجس اے نے پلید صحابہ نہیں پلید اے نے گندے صحابہ نہیں گندے اے نے اللہ اکبر اللہ اللہ سنو توجہ فرماؤ میرے اور تہاڈے پیر و مرشد حضرت محمد صلی اللہ علیہ وسلم حضرت صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دے جنازے اندر 70,000 اللہ دے فرشتیاں نے جنازہ پڑھیا کنے ہزار فرشتے 70,000 فرشتے ہن کوئی بدبخت آکھے نا کہ نبی دے صحابی نے فلاں غلطی کی تھی فلاں غلطی کی تھی انہاں نو آکھو جنہاں دے بارے بکواس کردے ہو نا انہاں دے جنازے انہاں نو غسل دیونا تے انہاں دیاں چار پائیاں جنازے والے اٹھاونا اے اللہ دے نورانی ملائک کام کیتا کردے سن اللہ اکبر ایتھے ہی بس نہیں حضرت معاذ رضی اللہ تعالی عنہ دا جنازہ صحابہ نے اٹھایا صحابہ دا بیان ہے چار پائی اٹھائیے حضرت سعد صحیح قد و قامت والے اچھے خاصے جسامت والے کڑیل جوان نے مگر جدو جنازہ اٹھایا ہے تے دل کے لالوں میں جناب ہلکا جنازہ ہے پیارے صحابہ پیارے نبی جی دے صحابہ ہے حضرت نو آ کر کے عرض کرتے ہیں جی اج دا ملعون بولتا ہے ایویں او تو دا مشرک بھی بولیا کہتا لگتا ہے سعد نے فلاں غلطی کیتی سی فلاں غلطی سعد نے کی تھی سعد شاید اس غلطی نو پکڑیا گیا ہے او دے جنازے دا وزن نہیں رہا او دے جنازے دا اللہ اکبر اللہ اللہ کوئی بھار ہی نہیں رہ گیا اللہ اکبر اللہ اللہ حضرت نے اپنی سبحان نبوت وچوں موتی بکھیرے حضرت فرما دے نے صحابیو الا مشرکاں نو دس دیو کہ میرے سعد دا جنازہ اللہ دے فرشتیاں نے اٹھایا میں نہیں آکھاں گا او اج دے وہابیو اللہ دے بارے دسو لوگاں نوں کہ اللہ دے فرشتے ان الملائکہ کالت تحملہ اللہ دے فرشتے جناب جنازے اٹھا دے رہے اللہ اکبر اللہ اللہ میرے ویر میرے بھائی اے سارے لوگ صحابہ کی بدخوئی کرن گے اسی صحابہ دی عظمت بیان کران گے تے پھر آخر دی میں اس طرح جڑیاں کیوں نہ لاواں بابا جی یعنی محمد سمسام رحمت اللہ علیہ صحابہ دی شان ہوے تے بابا جی نو پیچھے چھڑ دئیے اے بھلا بات ہو سکدی اے اللہ اکبر اللہ اللہ بس دو تین منٹ اندر نا اپنی بات نو اختتام دے لے آئیے کوئی جملہ اچھا لگے نا صحابہ دی شان او یارو سانو اچھی نہیں لگنی تے ہور کالے نو گھوڑے نو ملعون نو انہاں نو جناب صحابہ دی شان اچھی لگنی اے صحابہ دی شان پسند آوے بابا جی دے سمسام دا انداز پسند آوے ذرا محبت نال پیار نال بولنا تاکہ بات میں اختتام تے جلدی نال لے آئیے بابا جی لکھ دینے پھر ویکھو نظر سجدہ وچ دربار دے پھر ویکھو نظر سجدہ وچ دربار دے رنگ برنگے پھل کھڑے گلزار دے کدھر حضرت بلال بھولنے کدھر سلمان فارسی بھولنے کدھر حضرت خبیب بھولنے مختلف رنگاں دے مختلف آئے ہوئے دیساں تو اے جناب مختلف قسم دے بھولنے اللہ اللہ پھر ویکھاں نظر سجداں وچ دربار دے رنگ برنگے پھل کھڑے گلزار دے ادھر صدیق
گوری اکھان اٹھار دے شان فرقی ادھر روب وکھام دی چوک مدینے والے احمد سلطان دی ساڈے پاکستان اندر بھی کئی چوکاں نے میرے ویر جو چوک احمد والی ہے اے چوک جو سونے محمد والی ہے اے دے پاسی میرے پاک محمد دے صحابہ نے اے دے رین والے حضرت دے صحابہ نے اللہ کو پر اللہ اللہ او سامنے بیٹھا ہویا پتلا وفادا حضرت عثمان رضی اللہ تعالی او سامنے بیٹھا ہویا پتلا وفادار نی ویکھو روب شیر خدا دا نال گوبی وچ سجد شہید دا فاطمہ مائی بیٹی نبی سلطان دی چوک مدینے والے احمد سلطان دی او کالا جیا بندہ خبرے حبشے تو آیا اے او کالا جیا بندہ خبرے حبشے تو آیا اے وچ دربار کیڈا مرتبہ پایا اے سونے گوڈے لاگے کر کے بٹھایا اے آوے خوشبو اتھوں وحدت دی شان دی چوک مدینے والے احمد سلطان دی آخری شیر اندر دیاں مکا چڑیاں بابا جی نے فرما دینے او بٹڑا جے بابا خبرے حضرت عباس آ حضرت عباس آ نیوی جی نظر بیٹھا سونے دے پاس آ آن ابو ذر چکن بیٹھا وحدت مٹھا سے آ ہوتے ام سلمہ گیت وحدت دی گام دی ہوتے ام سلمہ گیت وحدت دے گام دی چوک مدینے والے احمد سلطان دی پھر اللہ دے بارے اللہ دا قرآن بولے ہے بولو حزب اللہ